وہ صحابہ دے کافروں دا بھلا پہ کردے نے. تیرا سینہ نمازی دے بارے بھی تنگ ہے, جماعتی دے بارے بھی تنگ ہے, رشتہ دار دے بارے بھی تنگ ہے, جس مولوی پیچھے نماز پڑھنے او دے بارے بھی تیرا سینہ تنگ ہے. اوہ کشادہ دل انسان بن. ساڈے نبی تے جانوراں دا بھلا کردے رہے, جانوراں دے جذبات دا خیال کردے رہے. اونٹ دے جذبات دا خیال نہیں کیتا, چڑیا دے جذبات دا خیال نہیں کیتا, کافراں دا خیال کردے رہے. بلکہ میں تانوں ایک واقعہ سنانا, میرے ال ویکھو حدیث پڑھ کے سنانا تے تفسیر بھی اودی کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے, جاندے رستے دے اندر بڑی قیمتی پوشاکاں آ گئیاں, یعنی قیمتی کپڑے آ گئے. حضرت عمر فرمان لگے اللہ دے نبی علیہ السلام ایک جوڑا خرید لو, جمعے والے دن پا لیا کرو, یا تواڈے کول وفد اوندے نے اودوں پا لیا کرو. نبی علیہ السلام نے فرمایا عمر جنہ نے کل قیامت والے دن اللہ کو شاباش لینی ہوئے وہ انہیں قیمتی جوڑے نہیں پہن دے. عمر اسی اللہ کو شاباش لینی ہے, سانو زرک برک شوخ لباسانا کی لگے. وہ چند دن گزرے تے کتے ہو نا کوئی گفٹ وغیرہ آئے تو قیمتی کپڑے وہی آ گئے. نبی علیہ السلام نے ایک حضرت عمر نو دے دیتا تے حضرت عمر فرمان لگے اللہ دے نبی علیہ السلام تجھے فرمایا سی جنہاں نے رب نہ لائیاں ہون وہ یہو جے شوخیاں والے لباس نہیں پہن دے, شیخیاں نہیں مار دے رب دی زمین تے, یہو جے زرک برک شوخ لباس نہیں پہن دے تے مینوں قدر پہ دیندے ہو. نبی بان فرمایا عمر ویچ کے پیسے بٹ لے یا کسے نو اگے گفٹ کر دے. مولانا میں حدیث اندر پڑھیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کپڑیاں دا قیمتی جوڑا اپنے کافر بھرا نو پہنا دیتا. کیڑے بھرا نو؟ وہ صحابہ دے کافراں دا تن ٹکیا ہے تے تو سکے دا نہیں ٹکدا. تو نمازی دا مذاق اڑانا ہے, محلے دار دا مذاق اڑانا ہے, صحابہ دے کافراں دے تن بھی ٹک دے رہے. میں سننے ابھی داود اندر پڑھیا مسلمانہ دا سب تو وڈا دشمن ہے یہودی. یہودی بھی نبی پاک کو نچ مار کے کہندا نا الحمدللہ, تے نبی علیہ السلام فرماندے یہدیکم اللہ یصلح بالکم, اللہ تانوں ہدایت بھی دے تے اللہ تہاڈے معاملے بہتر بھی کرے. ساجد صاحب میں سچی گل ممبر تے بیٹھ کے کر لگا. میں الحمدللہ پاکستان تو افریقہ, یورپ اور مشرق وسطی 22-23 ممالک مختلف کنٹریز مسلم کمیونٹیز دی دعوت تے جا چکے ہیں. میں یقین کرو ہے تانوں سچی گل آئی دسن لگا, اکھاں کھول کے گل سنیو. مسلمان دا نقصان انہاں امریکہ نے نہیں کیتا, مسلمان دا نقصان انہاں اسرائیل نے نہیں کیتا, جنہ مسلمان دا نقصان مسلمان نے آپ کیتا. مسلمان دی عزت دا لٹیرا مسلمان, مسلمان دی تھی دی عزت لٹن والا مسلمان, مسلمان نو قتل کرن والا مسلمان. دیکھو ساڈے ملک دا حلیہ کیویں بگڑ گیا, پاکستان نو لڑکستان بنا دیتا ہے. اور یار اپنے سینے کشادہ کرو. میرے مسلک دا نقصان دشمنوں نے انہاں نہیں کیتا جنہ میرے مسلک دا نقصان میرے مسلک دے بعض اچھے نوجوانہ دیاں حرکتاں نے کیتا ہے. او بھائی تیرا جس پارٹی نہ تعلق ہے, جس تنظیم نہ تعلق ہے, تینوں تیری پارٹی مبارک, تیری تنظیم مبارک, پر کسے دے بارے گل کردا سوچیا کر اے انسان بھی ہے, مسلمان بھی ہے تے پاکستانی بھی. جیڑا بندہ رائے دا احترام نہیں کردا وہ کدا انسان ہے. جانوراں تو انسان نو ممتاز کرنے والی چیز ہے رائے دا احترام. اپنے سینے کو شادہ کرو یار. تانوں پتہ نبی علیہ السلام کو ایک مسئلہ پوچھیا گیا, دھیان نہ دی سنیا جے. اللہ دے نبی علیہ السلام جی سب تو افضل صدقہ کیڑا ہے؟ آپ نے نہیں فرمایا جڑا مسیتے دو. پوچھیا سب تو افضل صدقہ کیڑا ہے؟ آپ نے یہ نہیں فرمایا کسے یتیم بچی نو جہیز دے دو. فرمایا سب نالو افضل صدقہ ہے وے ایک رشتہ دار تاڑیاں غیبتاں بھی کردا ہے, چگلیاں بھی کردا ہے, تانوں دکھ بھی دیندا ہے, لیکن او دے چولہے چ اگ نہیں بلدی. تسی او دے تکلیفاں دے باوجود بھی او دے تے خرچ کردے ہو. اللہ تواڈے خرچ نو بہترین صدقہ بنا کے قبول فرما لیندے نے. او ایک کشادہ دل انسان بنو, لوگاں دا بھلا کرو, جدھر رخ کرو گے اللہ برکتاں برکتاں کر دے گا.
میرے بزرگ رحمتullah علیہ نا کشادہ ضلع کی شعر پڑھ دے ہوندے ہیں تو میں سنانا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین اور پتھر مارن والے یارا پتھر مارن والے یارا جے تو میرے والے آویں پتھر مارن والے یارا جے تو میرے والے آویں سینے نال میں لاواں تینوں تے سدھائی جنت جاویں شیخ صاحب اینا کے اختلاف ہوندہ ہے اینا کے اختلاف ہوندہ ہے صبر کر جیا کر برداشت کر جیا کر سب تو پہلے انہوں شیطان بنانا ہے پھر انہوں جہنمی بنانا ہے میں اہل حدیث نو ویکھیا کہ اہل حدیث نو شیطان بھی کہہ رہا ہے تو جہنمی بھی کہہ رہا ہے اتنا سینہ تنگ ہو گیا کہ میری رائے نہ اختلاف ہویا تے ہویا کہ اوہ جیو جینے دو اوہ جیو اور جینے دو اختلاف دے باوجود بھی اپنے سینے کو شادہ رکھو محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یوں بندہ نوازی کہ جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی جس نے گالی اسے بھی دعا دی اور گل کی کرنی ہے ابا جی دے بارے بھی یہ سینے جو کٹنا اپنے ابے نو عزت نہ نہیں بلاندا اپنے سینے کو شادہ کرو یار ادھر ویکھو او ماڑیاں دے کام آؤ یہی ویکھ لیا کر انسان ہے وہ انہیں نبی پاک دا کلمہ پڑھیا ہے او میرا محلے دار ہے او میرے شہر دا ہے شیخ صاحب جڑے کام اسی کرنے نے نا اب میں غیر مسلم کنٹری چ ویکھیا جڑے کام اسی کرنے نے اللہ دی قسم قادیانی کردے پھردے نے ہسپتال بنائے نے فری علاج کردے نے غیر مسلم ممالک نے ویکھیا قادیانی ماڑے مسلماناں دے گھراں دے بچیاں دیاں فیساں دیندے نے اوہ پلاٹ ویچ اوہ بینک بیلنس اپنا باہر کڈ اوہ یتیم بچیاں تے خرچ کر اوہ مدرسے تے خرچ کر اوہ عالم تے خرچ کر اوہ کسے دے کم آ اوہ کروڑا روپیہ ترلی وبالے جانی جڑا نہ مسجد دے کم آیا نہ عالم دے کم آیا نہ دین دے طالب علماں دے کم آیا لو جی میں گلاں دے 4 کرنی ہے سن لیکن انہوں میں آخری 3 گلاں کرنا انشاءاللہ چوتھی گل پھر کسے موقع تے کران گے لیکن ایک باری نہ دلوں ہو گے دعا کر چھڑو دلوں ہو گے ایس کام نے ساڈا بڑا نقصان کیتا ہے اللہ ساڈے سینے کو شادہ کر دے اور ساڈیاں خوشیاں دا قتل کر دیتا جے سینے دی کٹن نے اللہ ساڈے سینے کو شادہ فرما دے اللہ ساڈے دل فراغ فرما دے لو آخری گل سنو انشاءاللہ پھر میں دعا کرنا فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین اینڈ سونا کریے ذرا سارے مل کے بولے ہو تو عید اندر خرابی کیتی ٹلے پہ گئے ہو میں تقریر پھر شروع کر دیتی جی سارے بولو تو عید اندر خرابی کیتی سارے بولو تو عید اندر خرابی کیتی حدیث اندر خرابی کیتی شان اہل بیت مقام صحابہ دے خرابی کیتی شان اولیاء اللہ اندر خرابی کیتی تے انشاءاللہ کوئی نہیں انسان وعدہ کاٹا ہو جاندہ وا لیکن جڑے صاحب باقی رہ گئے نے انشاءاللہ اسی اخلاق اندر بھی خرابی کرنی اچھی بولو کہہ دا مذاق اڑانا کسی نو حقیر جاننا سینے جو کٹن رکھنی یار ہونے موتیں ہی بڑیاں اچانک ہو رہی ہیں بیٹھیاں خبر آ جاندی ہے یقین ہی نہیں اچھا تسی مینوں پوچھو نا کو اپنے مطالعے دا مولانا خلاصہ ہی اج دا چھڈو اللہ معاف کرے میری ساری تقریر بھلا دیا جے آج جملہ نہ میرا بھلایا جے دنیا تے جس بندے دے دل چ جنی گھٹن زیادہ ہوئے گی نا او دی قبر بھی اونی تنگ ہوئی 100 گز رسا سرے تے گنڈ تا حد نگاہ ادھر ویکھ
کا حد نگاہ اگر اپنی قبر نو کشادہ ویکھنا چاہنا ہے اپنے دل نو کشادہ کر اپنے سینے نو کشادہ کر ساڑیاں بھیناں ساڑیاں خوشیاں تو محروم ہو گئیاں ساڑے مسلمان جماعتی ساڑیاں خوشیاں تو یار محروم ہو گئے یار تو ایڈا ہی سنگ دل ہو گیا ایڈا ہی تنگ نظر ہو گیا کتھے بیان کرا میں واقعات کہ جنہاں نے نبی دی تھی دے پیٹ اندر نیزے مارے میرے نبی نے انہاں نو بھی کلمہ پڑھا کے دے جنت دا مہمان بنا دیتا ہے اب بندے نو کشادہ دل ہونا چاہیے اچھی بولو کی ہونا چاہیے کہ ہو جیا لا تسریب علیکم اليوم اور یوسفی بنو یوسفی جنہ پراواں نے کھوج سٹیا جنہ پراواں نے کھوج سٹیا سامنے آ گیا تے معافی مانگ دے نے تے حضرت فرماندے نے لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین جنہ کھوج سٹیا انہوں نے بھی عام معافی دا اعلان کر دیتا ہے کشادہ دل انسان بن جاؤ آخری تیسری گل سن لو اچھا یار گل سنو جے چاہتے ہو نا تاری زندگی دی مٹی بھی سونا بنے اور بالخصوص اللہ تعالیٰ تانوں تنہائی دے نفل دے دے اللہ تانوں سنتاں دی محبت دے دے نماز دی محبت دے دے تواڈے سجدے اللہ پاک تواڈے لئی شفا بنا دے پہلی گل جے کسی دا مذاق نہیں اڑانا کسی نو حقیر نہیں جاننا دوسری گل اپنے سینے تنگ نہیں رکھنے آخری گل سنو پھر میں دعا کراں لین دین دے معاملات اندر بھی خرد برد کرنا لین دین دے اپنے معاملے بہتر کرو حق والے دا حق واپس کر دے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شیخ صاحب اگر کسی نے کسی دی لاٹھی بھی چکی ہے تے واپس کر دے نبی پاک نے فرمایا قیامت دا دن سوٹی بھی چوری کیتی ہوئی تے او دا بھی حساب نہیں جو دیتا جانا بخاری شریف دی میں کروائے سنانا تو جو میرے بال نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت والے دن جس بندے نے دنیا دے کسی دی بکری چکی ہوئے گی گاں چکی ہوئے گی اونٹ چکیا ہوئے گا نبی علیہ السلام فرماندے نے وہ چیزاں کل قیامت والے دن موڈے تے آ جان گیاں تے چیخ چلا رہیاں ہون گیاں بندہ کہے گا اگیسنی یا رسول اللہ اللہ دے نبی میری آج مدد کرو تے میں کہاں گا او بد دیانتا اج میں تیری مدد نہیں کر سکتا میں دنیا دے تینوں قیامت والے دن دیاں ساری گلاں دس کے آیا سا ایک مجاہد نے مال غنیمت تقسیم ہون تو پہلے ایک چادر چک لئی تو نبی پاک علیہ السلام نے فرمایا مینوں اللہ نے وحی دے ذریعے دسیا اللہ نے اسی چادر نو اگ دا بنا کے تے اودے تے پا دیتا ہے تسی اگر مینوں پوچھو نا شیخ صاحب انیاں کتاباں نہیں ہیں جے اینیاں ملکاں دا سفر کیتا جے انہیں نیک لوگاں نے قدماں 'چ بیٹھے ہو سب نالوں بڑا ناکام بندہ کیڑا ہے شیخ صاحب اج گل مکدی مکاؤ تے تقریر ختم کرو بڑی ہو گئی ہے تقریر اے دسو گے سب تو بڑا بدبخت تے ناکام کیڑا ساجد صاحب میں رب گواہ بنا کے کہندا جے میرے مطالعے دا نچوڑ جے سب تو بڑا ناکام تے بدبخت بندہ ہو جے جڑا کسے دا حق کھا کے مر گیا پتر کسے دا حق کھا کے نہیں مرنا پانی تے گزارا کر پیاس تے گزارا کر 15 18 20 10,000 مہانہ تے گزارا کر مل چو چوری نہیں کرنی فیکٹری چو چوری نہیں کرنی پٹھے چوری نہیں کرنے پانی چوری نہیں لگانا انشورنس دی کمائی بیمہ پالیسی سود رشوت چندے تے عیاشی انہاں ساری چیزیں تو توبہ کر ایک حدیث تو انہوں صرف سنانی صرف ایک واقعہ سنانا ہے اس تو بعد دعا کرنی نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح بیٹھے نے میرے لئے ویکھو اینجی نبی علیہ السلام نے آسمان والے ویکھیا پھر نبی علیہ السلام نے اینج اپنے متھے دے ہاتھ رکھ لیا ادھر ویکھو نبی علیہ السلام فرمان لگے ہو میرے صحابہ اللہ پاک نے کنیاں سختیاں کر دیتیاں نے وہ کنیاں سختیاں ہو گئیاں نے صحابہ کنیاں سختیاں ہو گئیاں نے صحابہ پریشان ہو گئے سارے ٹر گئے اگلے دن نا
جی میں بھائی جان میرے کو بیٹھے نے نبی علیہ السلام نے کسی صحابی آندے اللہ دے نبی کل تسی آسمان ول ویکھیا تے متھے تے ہاتھ رکھ کے آکھیا کنیاں سختیاں ہو گئیاں اللہ دے نبی کیڑی سختی ہو گئی آپ نے فرمایا مینوں اللہ نے دسیا وحی دے ذریعے ایک بندہ اللہ دے رستے شہید ہو جائے پھر زندہ ہو جائے شہید ہو جائے پھر زندہ ہو جائے شہید ہو جائے پھر زندہ ہو جائے کن کھولی شہید ہو جائے پھر زندہ ہو جائے اللہ نے آکھیا 3 واری شہید ہو کے 3 واری زندہ ہو کے 3 واری شہید ہو کے میری بارگاہ چ آ جائے جی انہیں کسی دا قرضہ دینا سی قرضہ دین تو بغیر مر گیا میں اللہ نے انہوں پھر بھی معاف نہیں کرنا نہ لیا کرو قرضہ جے لینا پوے تو اتار دیو لین دین دے معاملے بہتر کرو ایدہ تو اڈے سجدے دے بڑا گہرا اثر جے ایدہ تو اڈے دل دی نرمی تے بڑا گہرا اثر جے حرام خور حاسد بھی ہوئے گا حرام خور متکبر بھی ہوئے گا حرام خور جگت باز بھی ہوئے گا حرام خور زنانو بھی منہ مارے گا حرام ہر گناہ وال لے جاندہ ہے پتا کہ ہو جائے بڑھو آخری گل سن لو اچھا ویسے جو تھی چاہتے ہو نا کہ شیخ صاحب کو آج یہ ہو جائے وظیفہ دسو کہ نسلان چو میری زکنا مکے ساڑیاں نسلان بھی بانڈدیاں رہن لو اتوانو میں 3 جملے 10 چلا ایک کثرت محبت نہ پڑھ دے رہا جے انشاءاللہ اللہ تو اڑیاں نسلانو بھی سخیاں دا امام بنا دے گا پہلی گل تو جو نہ سنے ہو سلام پھیرن تو پہلے اینڈو لگا جے ربنا آتینا فی الدنیا حسنا وفی الاخرت حسنا وقنا عذاب النار سلام پھیرن تو پہلے 10 وری 15 وری 100 وری 50 وری 10 منٹ 5 منٹ ادھا گھنٹہ نٹھ کے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا دسیا وظیفہ جری زکاة تے اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے دسیا ربنا آتینا فی الدنیا حسنا وفی الاخرت حسنا وقنا عذاب النار سلام پھیرن تو پہلے پتہ کی پڑھنا ہے اللہم اکفنی بحلالک عن حرامک وَأَغْنِنِي بِفَضْلِكَ عَمَّنْ سِوَاكَ اللہ منو حلال نہ کافی ہو جا اللہ منو حرام تو بچا لے تے اللہ منو اپنے تو علاوہ کسی دا محتاج نہ کری اے دعا نفل دے سجدیاں چ پڑھ تے سنت دے سجدیاں چ پڑھ تے آخری تشہد اندر پڑھ اللہ پاک تینوں غیب دے خزانے جو رزق عطا فرما دے گا تے جے چل دیاں پھر دیاں 3 کلمے پڑھے نا رزق دے معاملے جو جڑا بندہ آندہ نا شیخ صاحب روزگار لو پریشان روٹی بوٹی لو پریشان کسے تویز دی لوڑ نہیں چھلے کڑے تاگے دی لوڑ نہیں 3 کلمے بس پڑھ دے رہو سبحان اللہ و بحمدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم اغفر لی تسبیح بھی آ گئی استغفار بھی آ گیا درود بھی آ گیا سمجھ لو دی اندر دواں جہانہ دا خزانہ بھی آ گیا سبحان اللہ و بحمدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم ایک باری پڑھ کے سناؤ ہوتے نے جملے پڑھو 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 اے ہزاروں دی تعداد چ پڑھو گاڑی چلان دے موٹر سائیکل چلان دے بستر تے لیٹے ہن ماشاءاللہ تسی تقریر سن کے جانا ہے پڑھ دے جاؤ سبحان اللہ و بحمدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم اغفر لی مانا کیے اللہ تو اپنیاں تعریفاں نہ پا گئے تے میرے نبی پاک دے درجے بلند کر تے میرے نبی پاک دی آل دے درجے بھی بلند کر تے میرے کالے کرتوت نہ ویکھی اللہم اغفر لی اللہ مینوں گناہاں تو پاک فرما دے اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک شیخ صاحب کو لکھوا لو اے پڑھیا کرو سیدنا علی فرماندے نے میرے کو ایک بندہ آیا بڑا تنگ دست سی انہوں میں پڑھائی دسی پڑھدا رہا اللہ نے پہاڑاں دے برابر قرضہ اتار کے تے اللہ پاک نے انہوں خوشحالی عطا فرما دیتی ہے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین آخری واقعہ میرے بیان دا خلاصہ اور نوجوانوں جوانی دی عمر ہوئے نا عقیدہ توحید ہوئے نبی دی حدیث نہ پیار ہوئے
تے بندہ احترام انسانیت کردا ہوئے، لوکاں دا مذاق نہ ڈاندا ہوئے، سینہ کشادہ ہوئے تے لین دین دے معاملے صاف ہون، اللہ اس بندے نو کوئی تھوڑ نہیں جان دیندا۔ آخری واقعہ سن لو، میں کتاب چ واقعہ پڑھیا، ایک شیخ صاحب نہ فوت ہون لگے، بیٹا ادھر ویکھو، ادھر ویکھو، ایک شیخ صاحب نہ فوت ہون لگے، انہاں کو نہ گھر پانی نہیں سی تے تیمم واسطے مٹی بھی نہیں سی، انہاں کی کیتا، گھروں باہر نکلے تے گوانڈی دے گھر دے باہر، اندر نہیں باہر مٹی پئی سی، ادھر کو او ضرب مار کے تے انہاں نے تیمم کر لیا۔ تے جدوں موت دا وقت قریب آیا اکثر پریشان رہندے تے پوچھن والے پوچھیا کادی پریشانی؟ حضرت فرمان لگے او جڑا میرا نال ہمسایا سی ایک دن او دے گھر دے باہر مٹی پئی سی، اوتھے ہاتھ مار کے میں تیمم کر لیا سی تے اس کو پوچھیا نہیں سی، تے جے کل قیامت والے دن میرے اللہ نے پوچھ لیا او دی مٹی تے او دی اجازت تو بغیر ہاتھ مار کے تیمم کیوں کیتا سی، تے میں اپنے رب نو کیڑا جواب دواں گا؟ یار حق والے دے حق واپس کرو یار۔ اتأکلون التراث اکلا لما وتحبون المال حبا جما، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی مال میری امت دا بیڑا غرق کر دے گا، مال دی خاطر کی کچھ کردہ پھرنا یار، نہ حلال دی پرواہ نہ حرام دی پرواہ۔ میں تے گل کہنا وا بزرگو، حلال کھان والے بندے دے ٹٹے سائیکل دا پاٹا ٹائر ہوئے تے حرام خور گندے دی پراڈو ہوئے، اللہ دی قسم چوک کے باوضو مسیتے کہہ چلنا، حرام خور بندے دی پراڈو حلال کھان والے بندے دے ٹٹے سائیکل دے پاٹے ٹائر دا بھی مقابلہ نہیں کر سکتی۔ اپنے لین دین دے معاملے بہتر کرو۔ تو میں دیکھ لو بڑی ترتیب نہ گل چلائی ہے کہ اسی توحید اندر خرابی نہیں کیتی، حدیث اندر خرابی نہیں کیتی، شان اہل بیت مقام صحابہ چ خرابی نہیں کیتی، شان اولیاء اللہ اندر خرابی نہیں کیتی۔ یار ساڈے اخلاق کیوں بگڑ گئے نے؟ آؤ لوگاں دا احترام کریے۔ ساڈے سینے کیوں تنگ ہو گئے نے؟ آؤ لوگاں نو قریب کریے، آؤ محبت دے ڈیپو بنیے۔ اور تیسری بات سارے مل کے بولو، کسی دا حق مارنا، کسی دا حق کھانا، حق والیاں دے حق واپس کر دے، اللہ تینوں بڑی خیر و برکت دے گا۔ چوتھی گل انشاءاللہ زندگی رہی، حضرت ساجد حافظہ اللہ نے سانو دعوت دیتی، وہ میں تفصیل نال انشاءاللہ بیان کراں گا۔ جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، پاؤ تیریاں میریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، صدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا۔ کل سنی یار، اوہ نہ جنازہ بھی نہیں اچھا جنا پڑھنا، اوہ کسی دا حق مار کے نہ مری یار، اوہ یار بیک آ جا، اوہ میں ویکھیا یار یاراں دے جنازے بھی نہیں اچھا جنا پڑھ دے، چج نہ جنازہ کی پڑھنا، جا کسی یار نو صبح پوچھی میں یار کل مر گیا تے جنازہ پڑھے گا، انہیں کہنا ہے پڑھاں گا، تے انہوں نے کہا جنازے دیاں 2 دن دعاواں تے سنا، اے تہاڈے جنازے جو گونگے بن کے کھلوندے رہندے جے، جنہاں دے پیچھے لگ کے مسیتے نہیں جے پڑھ دے، قرآن دا ترجمہ نہیں جے پڑھ دے۔ آؤ رمضان آ رہا جے، رمضان تو پہلے پہلے اپنے سینے کشادہ کرو، روزے رکھو، لیکن روزے رکھن تو پہلے پہلے اپنے لین دین دے معاملے بہتر کرو۔ کوئی فائدہ نہیں جے 14 گھنٹیاں بھکھے رہن دا، جے خلق خدا دا مذاق اڑانا جے، جے اپنے زبان دے بولاں نو کسی نو دکھی کرنا جے۔ اس رمضان نو اپنی زندگی دا آخری رمضان سمجھ کے گزارو، اللہ دوواں جہاناں دی بھلائی نصیب فرمان گے۔ اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، اور جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب اب وظیفہ میرے کو ایک دفعہ پھر سن لو، سبحان اللہ و بحمدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم اغفر لی۔ تینے کلمے سناؤ ہاں۔ اللہم اغفر لی۔ یا اللہ جڑا ہن مینوں پڑھ کے سناوے اونوں بیت اللہ دے طواف چ پڑھن دی توفیق نہیں، سناؤ ہاں۔ تھکے تھکے بول رہے ہو یار، ہن تے میں دعا کر لگا، یا اللہ جڑا ہن پڑھے نا اونوں عرفات دے میدان چ پڑھن دی توفیق دے دے۔
لو جی ہوں آپ اینڈ سونا کرنا ہے. دعا میں کر لگا, کھبے سجے ویکھنا, دھیان نہ دعا کرو انشاءاللہ. اللہ اپنی رحمت نہ نیک پتر دے دے. سارے مل کے بولو میرے ال ویکھو. تو عید اندر خرابی کیتی, سارے بولو, میں تقریر پھر شروع کر چھڑی جی. تو عید اندر خرابی کیتی, پھر ٹھلے ہو گئے. اور تو عید اندر خرابی کیتی, اور حدیث اندر خرابی کیتی, شان اہل بیت مقام صحابہ خرابی کیتی جے چپ رہو. شان اولیاء اللہ اندر خرابی کیتی. اخلاق چ وادا گھاٹا ہویا, پر انشاءاللہ اج تو بعد یہ بھی خرابی کرنی, کسی دا مذاق اڑانا. مسیتے بیٹھے ہو, بس پھر پگ گئے. اللہ دی قسم پھر پگ گئے. میں ایک محدث دا قول پڑھیا, انہیں آخیا کسی ویلے بندہ کسی نال یہو جہا مذاق کردا ہے کہ اللہ دے ہاں شرک تو بعد سب تو وڈا گناہ ہی مذاق بن جاتا ہے. تو کسی دا مذاق اڑانا, گھر وڑ کے بیچارہ روندا رہندا ہے, کسی دے قد دا رنگ دا. اے میرا کی عمل دخل ہے قد رنگ دے اندر؟ سینے تنگ رکھنے, پھر ٹھلے ہو گئے. سینے تنگ رکھنے جے تو چپ رہو. سینے تنگ رکھنے. اللہ سانو کشادہ دل بنا دے, اللہ سانو دریا دل بنا دے. شیخ صاحب, ایک حضرت صاحب نے شہد ویچتے ہوندے سن, بڑی پیاری گل, شہد ویچتے ہوندے سن. ایک بی بی آ گئی, کہنے لگی حضرت جی ایک شیشی شہد دی دے دو. کی؟ وہ شٹانکی شہد انہیں منگیا, کوئی شٹانکی اد پا. حضرت ہونی اندر گئے, انہوں نے نا 3-4 کلو دا مرتبان چکیا تے اس بی بی نو دیتا. وہ جڑے کھبے سجے بیٹھے سن وہ کہنے لگے حضرت صاحب یہ کی کیتا جی؟ حالا انہاں دتا, بولو بولو, انہاں دتا, ہوڑ پین ڈے نے. جنہیں دتا ہے انہوں پرواہ کوئی نہیں, تے جنہ نہیں دتا اچھا جی آگے کیتا جے. اور دعا کرو اللہ سجن بیلی یار بھی نمازی عطا فرمائے. اور دعا کرو کسی دا یار خدا دی قسم بد زبان نہ ہوئے, اللہ تقوی والیاں دیا دوستیاں نصیب فرمائی. انہیں تیرے کو شٹانکی حضرت صاحب منگی ہے تے دوسری انہوں 3-4 کلو دا مرتبان دیتا ہے, آگے کیتا جے. انہاں جڑا جواب دیتا ہے نا, سونے دے پانی نہ لکھ. شیخ فرمان لگے وکان عسالا, شاید ویچتے ہوندے سن. وہ کہنے لگے گل لیا بی بی نے اپنی ضرورت دے مطابق منگیا ہے, اسی اپنے ظرف دے مطابق دیتا ہے. اپنے ظرف دا خیال کرنا ہے تے لین دین دے معاملات اندر بھی وعدہ گھاٹا کرنا. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الاخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث. اے میرے اللہ ساڈا اج دا پروگرام قبول فرما. سارے بولو اللہ اج دا پروگرام قبول فرما. جو سنیا عمل دی توفیق عطا فرما. ساجد صاحب اور احباب جماعت اور انہاں دے رشتہ دار پیارے جنہاں نے اج دا پروگرام رکھے, اللہ مال جان اولاد دودھ پود اندر برکتہ فرما. پیارے بھائی عطا الرحمان صاحب, دیگر مہمانان نے گرامی قدر جتنے تشریف فرمان ہے, اللہ سب دے مال جان اولاد برکتہ فرما. اللہ اتھوں ہی گل شروع کیتی سی, ایتھے میں مکان لگا. اللہ اسی تیرے بندے ہاں, تیرے درد منگتے ہاں, پیور منگتے ہاں. اللہ کسی بندے دا محتاج نہ کری. ایک دو بھائیاں نے پترا واسطے منو آکھے اللہ اپنی رحمت نہ بیٹے دے دے. دلوں ہو کے بولو یار اللہ اپنی رحمت نہ بیٹے دے دے. اللہ نے بڑھے وارے بابا زکریا دے بابے ابراہیم دے گھر بھاگ لا سکنا ہے نا.
تے جنہیں مینوں دعا لی کہا مالکا تو اللہ وہی بھی گود نہیں کر سکتا، اللہ جن کو پتر نہیں اپنی رحمت نہ پتر دے دے۔ بیدار ہو جاؤ محبت نہ آمین کہو اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے دے دے، اللہ بھیناں نو ویر دے دے، ویراں نو بھیناں دے دے، نصیب والی تیاں دے دے، جنہ دیاں تیاں بھیناں جوان نے اللہ عزت والے رشتے مہیا فرما دے۔ اللہ سانو احترام انسانیت نصیب فرما، اللہ سینے دی کٹن ختم کرن دی توفیق عطا فرما، لین دین دے معاملے بہتر کرن دی توفیق عطا فرما۔ اس مسجد دے خطیب ساڈے ذمہ دار عالم دین مولانا ساجد نے، اللہ پاک اس مسجد دی رونق نو مزید دوبالا فرما، اللہ اس مسجد دی رونق نو مزید دوبالا فرما، اللہ جو دوستان دی خواہش ہے دل اندر ارادے نے اللہ پورے فرما دے۔ اللہ اپنی رحمت نہ نیک دھی عطا فرما۔ بھرا نے 2-3 واری آکھیا اللہ بھاگ لا دے، خیر پا دے، نصیباں والی بیٹی دے دے، یہ بیٹیاں والیاں دیاں بیٹیاں دے اللہ گھراں نو آباد شاد فرما۔ اللہ زمزم پیا، رج رج پیا تے مکے صدقے پیا، زمزم پیا، رج رج پیا تے مدینے صدقے پیا۔ اللہ سونیا مکے مدینے دا راہی بنا دے تے تنہائیاں پاک کر دے۔ روجے آ رہے نے مالکا، پرونا آ رہا مالکا، یہ عزت کرن دی توفیق دے دے۔ اللہ راتاں دے قیام نصیب فرمائی، دناں دے سیام نصیب فرمائی۔ اج دا پروگرام اللہ ہدایت دا ذریعہ بنائی، زداں چھڈن دی توفیق عطا فرمائی، اپنے آپ نو بدلن دی توفیق عطا فرمائی۔ میں کہ دعا کرنا سارے آمین کہے آجے محبت نہ، اللہ زندگیاں بدل دے، اللہ دل بدل دے، اللہ دل بدل دے، اللہ دل بدل دے، اللہ اپنی مٹھاس نصیب فرما، اپنی محبت دی مٹھاس نصیب فرما، کوئی بھی خالی نہ جائے، اللہ سب دے من دیاں مراداں پوریاں فرما۔ ماشاءاللہ ساتھی باہر اینڈ تک بیٹھے نے، اللہ پاک انہاں دا آنا قبول فرما۔ پردے چ ماما بھیڑاں بیٹیاں بھی نے، اللہ انہاں دا آنا قبول فرما۔ میریاں بھیڑاں نو گھراں چ سکھ نصیب فرما۔ اللہ سانو گھراں دا ماحول اخلاق والا بنان دی توفیق عطا فرما۔ کوئی آپ بیمار ہے، کسی دی بیٹی بیمار ہے، کسی دا بیٹا بیمار ہے، اللہ جے تسی بغیر گولیاں تو بیمار کر سکتے ہو تو بغیر گولیاں تو شفا بھی دے سکتے ہو، اللہ شفا عطا فرما دے۔ میرے عثمان صاحب دے والدہ محترمہ اللہ انہوں نے بھی صحت والی لمبی زندگی دے دے، اور بھی اللہ جنہیں بیمار نے، ایک بیٹی وہ دے گھٹنے چ درد دے، اللہ اپنی رحمت دے نال انہوں شفا عطا فرما دے، سب واسطے اللہ آسانیاں فرما دے۔ آخری جملے جے بھائی محبت نہ آمین کہے ہو، اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، اللہ زندگی رحمت والی دے دے تے موت سعادت تے شہادت والی دے دے۔ اللہ وضو دی حالت چ موت دئی، سارے بولو اللہ وضو دی حالت چ موت دئی۔ اللہ جدو موت آئے زبان تے کلمہ جاری فرمائی، زندگی دی آخری نماز بھی اللہ با جماعت پڑھن دی توفیق عطا فرمائی، اللہ زندگی دا آخری سجدہ بھی جماعت نہ کرن دی توفیق عطا فرمائی۔ محتاجی تو بچائی، معذوری تو بچائی، تنگ دستی تو بچائی، آوازاری تو بچائی، تے اللہ خیر خوشی دے سارے خزانے نصیب فرمائی۔ ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من المحرومین وانت خیر الغافرین وانت ارحم الراحمین وانت رب العالمین وانت على كل شيء قدير۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي۔